تعالیٰ حضرت امیر محترم رحمہ اللہ دے درجات بلند فرمائے، اللہ اللہ دی بخشش فرمائے۔ اللہ تیرے دین واسطے ساری زندگی سفر کیتا، اللہ انہاں نو سفراں نو قبول فرما کے آخرت دے سفر آسان فرمائے، اللہ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ حضرات، رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلا دشمن دے نال جنگ تو پناہ منگی ہے کہ آپ نے فرمایا کوئی بھی بندہ جڑا وے جنگ دی خواہش نہ کرے، جنگ دی طلب نہ کرے۔ اگر دشمن جڑا وے وہ حملہ آور ہو جاندہ ہے، دشمن حملہ کر دیندہ ہے، تو رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر ثابت قدمی جڑا وے تسی رکھنی ہے، ثابت قدم رہنا ہے، اور اللہ کو اپنے غلاماں دی معافی منگنی ہے، اور اللہ کو رحمت دا سوال کرنا ہے، اور دشمن دے مقابلے اندر اللہ کو مدد منگنی ہے کہ اللہ سانو او دے اتے فتح عطا فرمائے۔ حضرات، ساڈی حالت ہے وے کہ 3 دن ہوئے جنگ لگی ہے جڑا نواں طریقہ ہے او دے مطابق، تے ساڈی حالت کی ہے، نہ نمازی اندر اضافہ ہے، نہ دعا کرنے والے اندر اضافہ ہے، نہ استغفار کرنے والے دے اندر اضافہ ہویا ہے، اسی روایتی زندگی گزارن دے آ۔ اللہ نہ کرے جس طرح کل پورے ملک اندر 29 ڈرون حملے ہوئے نے، ڈرون جڑا وے اسرائیل دے سن تے بھیج انڈیا رہا سی، یعنی دوویں دشمن مل کے پاکستان دا مقابلہ کرن دے نے اور پاکستان دی عوام تے ظلم کرنا چاہندے نے۔ تو حضرات، خدا نہ کرے، کروڑ واری نہ کرے، اگر ساڈے اس علاقے اندر کوئی ایسا مسئلہ بن جائے تے اسی کی کران گے؟ ساڈی تیاری کی ہے، ساڈا اپنے رب نال معاملہ کی ہے، اسی اپنے خالق اور مالک نال کس طرح جڑا وے رابطے اندر آ۔ اگر جنگ اندر کدھرے بھی کوئی ازمائش آ سکتی ہے، کدھرے بھی کوئی مسئلہ ہو سکتا ہے، کیا ساڈی یہ تیاری ہے وے کہ اسی جذبہ جہاد واسطے تیار ہوئیے اور اسی اللہ نو راضی کرتے ہوئیے، اسی خالق کائنات مالک ارض و سما او دے ذکر اندر اسی مشغول ہوئیے؟ کیا ساڈی حالت کی ہے؟ کیا ساڈے گھر اندر بے نمازی تے نہیں، ساڈے گھر اندر اللہ اور دے رسول دے نافرمان تے زندگی نہیں گزارن دے؟ اسی غور کرنا ہے۔ حضرات، خالق کائنات نے، مالک ارض و سما نے قرآن پاک دے اندر فرمایا، رب کبریا نے فرمایا وقاتل المشرکین کافۃ کما یقاتلونکم کافۃ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں، جس طرح کافر تے مشرک تواڈے نال مقابلے واسطے سارے کٹھے ہو جاندے نے، وقاتل المشرکین کافۃ کما یقاتلونکم کافۃ۔ فرمایا جس طرح ساری مشرکین تے کافر کٹھیاں ہو کے تواڈے مقابلے دے اندر کھڑیاں ہو جاندے نے، تانوں تکلیف دین واسطے جمع ہو جاندے نے، فرمایا اسی طرح تسی سارے جمع ہو جاؤ انہاں دے مقابلے دے اندر۔ وقاتل المشرکین کافۃ، تسی سارے مل کے مشرکین تے کافراں دا مقابلہ کرو، انہاں نال جہاد کرو، انہاں نال لڑائی کرو، کما یقاتلونکم کافۃ، جس طرح سارے مل کے تواڈے نال لڑائیاں کردے نے، تواڈے خلاف منصوبے کردے نے، تواڈے خلاف تدبیراں کردے نے، تواڈے خلاف جڑا بے سازشاں کردے نے۔ فرمایا کما یقاتلونکم کافۃ، فرمایا
جویں او سارے دے سارے جمع ہو کے تانوں نقصان پہنچاندے نے۔ اے مسلمانوں تسی اپنی ساریاں تکلیفاں، اپنے ساریاں لڑائیاں، اپنی ساریاں دشمنیاں ختم کر کے تسی بھی اکٹھیاں ہو جاؤ، تسی بھی اکٹھیاں ہو کے انہاں دا مقابلہ کرو۔ وَاعْلَمُوا ان اللہ مع المتقین، فرمایا جان لو کہ اللہ تعالیٰ متقین دے نال نے۔ اللہ تعالیٰ دا جیڑا وے اللہ تعالیٰ دا پلڑا، اللہ تعالیٰ دی مدد، اللہ تعالیٰ دی محبت جیڑی ہے وہ متقین واسطے وے صرف۔ اور اسی طرح فرمایا خالق کائنات نے فرمایا، مالک ارض و سما نے فرمایا کتب علیکم القتال وہو کرہ لکم وعسى ان تکرہوا شیئا وہو خیر لکم وعسى ان تحبوا شیئا وہو شر لکم واللہ یعلم وانتم لا تعلمون۔ کتب علیکم القتال وہو کرہ لکم، اللہ پاک فرما دے نے قرآن پاک اندر میں رب نے تواڈے اُتے جہاد فرض کر دیتا ہے۔ فرمایا کتب علیکم القتال وہو کرہ لکم، فرمایا حالانکہ تسی جیڑا ہے جہاد نو نا پسند کر دے ہو لیکن میں جہاد نو تواڈے واسطے فرض کر دیتا ہے۔ فرمایا کائنات دے لوگوں اللہ فرماندے نے وہو کرہ لکم وعسى ان تکرہوا شیئا، فرمایا ہو سکتا ہے ایک چیز تواڈے سامنے تواڈے نظر دے اندر تواڈے خیال دے اندر بری ہوئے لیکن اللہ پاک نے اس چیز دے ذریعے تواڈی خیر لکھ دیتی ہوئے، اللہ نے تواڈیاں کامیابیاں لکھ دیتیاں ہون، اور ایک چیز نو تسی سارے دے سارے اپنے واسطے پسند کردے ہو، اللہ فرماندے نے ہو سکتا ہے اس چیز دی وجہ تو جنوں تسی پسند کردے ہو دے واسطے ہر جگہ تے تواڈے واسطے شر ہی شر ہوئے۔ وعسى ان تکرہوا شیئا وہو خیر لکم وعسى ان تحبوا شیئا وہو شر لکم، ایک چیز نو تسی سارے پسند کردے ہو لیکن او دے واسطے او دے اندر تواڈے واسطے شر ہی شر ہوئے۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں واللہ یعلم وانتم لا تعلمون، اللہ جاندا ہے تسی نہیں جاندے کہ تواڈے واسطے کیڑی چیز بہتر ہے۔ اللہ نے جہاد فرض کیتا ہے خالق کائنات نے اس امت واسطے، اور پہلے انبیاء جڑے نے وہ بھی جہاد کردے نے۔ حضرات جہاد جڑا ہے اے دی اندر اسلام دی سربلندی ہے، اور فرمایا نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اللہ نے میرے نیزے میری تلوار دے سائے دے تھلے اللہ نے میرا رزق رکھ دیتا ہے، یعنی میدان جہاد اندر اللہ نے اس امت واسطے خیر ہی خیر رکھی ہے۔ اس امت نے جدوں بھی ذلت حاصل کیتی ہے جہاد نو چھڑ کے کیتی ہے۔ حضرات جدوں جہاد کیتا ہے امت محمدیہ نے اللہ کریم نے ہر جگہ تے عزت اور شان اور مقام اس امت نو عطا کیتی ہے۔ حضرات پاکستان ویکھو بڑے آئے پاکستان نے کنیاں شہادتاں دتیاں نے، 12 لاکھ تو زائد اس سرزمین نو حاصل کرنے واسطے، ملک پاکستان نو حاصل کرنے واسطے ساڈے نوجواناں نے، ساڈے بچیاں نے، اس قوم دے بیٹیاں نے، ساڈے بزرگاں نے، ماما اور بہناں اور بیٹیاں نے اس ملک نو حاصل کرنے واسطے جاناں دے نذرانے پیش کیتے سن، اور پھر یہ ملک دنیا دے نقشے تے آیا، اور حضرات ملک پاکستان نو جہاد دے ذریعے حاصل کیتا گیا ہے، قربانیاں دے ذریعے حاصل کیتا گیا ہے۔ اس واسطے میرے ویروں، میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، 1965 دے اندر پاکستان نے جہاد دے ذریعے
یعنی اسی افواج پاکستان جڑا ہے اصل اندر مجاہدین نے پاکستان دے مجاہد نے افواج پاکستان اگر انہوں عربی دا نہ دئیے تے پھر پاکستان دے مجاہد فورس سے مجاہدین نے سانو چاہیے اسی اپنے مجاہدہ واسطے جڑا وے ہر طرح دی راہ ہموار کریے ملک پاکستان دی افواج واسطے ملک پاکستان دے اداریاں واسطے مال خرچ کرنا پے انہاں دی جا کے کسے بھی انداز دل مدد کرنی پوے اسی مدد کرانگے تے انشاءاللہ سانو بھی اللہ تعالی جہاد دا رتبہ عطا کرے گا انہاں دا اس موقع تے ساتھ دینا انہاں دے نال قدم اور قدم ملا کے کھڑیا رہنا انہاں دے نال جہاد دے اندر شامل ہون دے مترادف ہے اور جڑے بے وقوف موبائل دے ذریعے سوشل میڈیا دے ذریعے اپنی فوج دے مرال نو جڑا وے تھلے لے آ رہے نے اس وقت منافقین نے انہاں دا اسلام نال کوئی تعلق نہیں کیونکہ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پڑھیے اور جنگی جننے بھی احکامات دے انہاں نو پڑھیے تے جدوں جنگ شروع ہو جائے اس تو بعد تو انہوں کو چیز پسند آئے نہ پسند آئے ساڈا کام میں سپاہ سالار دے نال کھڑیا رہنا ساڈا کام میں مجاہدین دے نال کھڑیا رہنا ساڈا کام میں ملک دی سالمیت جڑی ہے او دی حفاظت کرنا اور او دی حفاظت کس طرح ہو سکتی ہے او دی حفاظت اس طرح ہو سکتی ہے کہ سانو کو چیز سمجھ آئے یا نہ آئے اسی اس وقت جڑا وے اس فیصلے دے پیچھے کھڑیا ہو جائیے اللہ پاک نے دے اندر عزت رکھی ہے اللہ اللہ نبی پاک علیہ السلام خالق کائنات مالک ارض و سما دے پیارے حبیب علیہ السلام جنگ دے اندر گئے نے اور پہلی جڑی جنگ اسلام دی 313 نبی پاک علیہ السلام دے جانثار صحابہ نے جدے اندر بچے بھی نے جدے اندر جوان بھی نے بزرگ بھی نے خواتین بھی نے بیمار بھی نے اللہ 313 نے میرے آقا علیہ السلام گئے کسے اور کم نے جنگ واسطے نہیں گئے لیکن جنگ دا ماحول بن گیا ہے اور نبی پاک علیہ السلام ویندے نے اپنی فوج دی تیاری کی ہے کسے کل تلوار ہے تے دشمن دا وار روکن واسطے میان کوئی نہیں ڈال کوئی نہیں اللہ کسے کل جنگی سمانے تے او دے کو لڑن واسطے اسلحہ کوئی نہیں نبی پاک علیہ السلام اللہ فیصلہ ہو گیا کل جنگ ہوئے گی میدان دے اندر فیصلہ ہوئے گا راحتیں میرے آقا علیہ السلام اللہ دی عبادت دے اندر میرے آقا علیہ السلام اپنی رات گزارن دینے اللہ فرمان دینے والا قد نصرکم اللہ ببدر وانتم اذلہ فاتقوا اللہ لعلکم تشکرون اللہ فرما دینے اے کائنات دے لوگوں والا قد نصرکم اللہ ببدر وانتم اذلہ اللہ فرما دینے کائنات دے لوگوں تواڈے رب نے جڑی یہ مدد کیتی ہے اپنے رسول دی مدد کیتی ہے فرمایا اپنے مومن بندیاں دی مدد کیتی ہے مقام بدر دے بدر والے دن وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اللہ پاک نے مدد کیتی ہے کس انداز دل مدد کیتی ہے میرے آقا علیہ السلام اللہ پوری رات کھڑے رہنے پوری رات قیام دی حالت دے اندر میرے آقا علیہ السلام کھڑے رہنے اللہ کو مدد منگ دے رہنے اللہ اگر 313 جڑے نے اللہ اے ختم ہو گئے اے ہار گئے اللہ اے اگر 313 اس میدان دے اندر جڑا وہ شہید ہو گئے مولا کریم اس پوری روئے زمین تے تیرا نام لین
والا کوئی نہیں رہے گا. میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کر دینے پہ استقولوا للمؤمنین علی یغفیکم ایمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین. نبی پاک علیہ السلام اللہ پاک دی بارگاہ چ نہ روئے. بخاری دی روایت ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس طرح چادر مزمل تے مدثر والی میرے آقا علیہ السلام نے اپنے کندھیاں دے اوتے لئی ہے تے میرے آقا نے اس طرح ہاتھ چکے نے اور میرے آقا دعا کرن دے نے. سیدنا صدیق اکبر نے نبی پاک علیہ السلام نو اس انداز نال روندیاں ویکھیا اینا میرے آقا روئے اینا میرے آقا روئے. بار بار کیے اللہ اگر اینا دی مدد نہ کی تھی اللہ اگر اے شہید ہو گئے اللہ اگر اے ہار گئے پوری دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا. اللہ فرمایا میرے پیارے حبیب پیغمبر پریشان نہ ہو. اللہ دعا اللہ کے کرنڈے نے میرے آقا تے سیدنا ابو بکر صدیق نے اس طرح پچھوں آپ دا کندھا مبارک پکڑیا فرمایا یا رسول اللہ نہ رو میرے کو برداشت نہیں ہو رہا نہ رو. اللہ دے نبی جی نہ رو اللہ نے تہاڈی دعا نو ضرور قبول کر لیا ہے. بس کرو بس کرو. نبی پاک دی سیرت تو پتہ کی چلدا ہے جدوں جنگ دا آغاز ہو جائے ہر بندے نو چاہیدا ہے اللہ دی بارگاہ چ کھڑا ہو جائے اللہ دی بارگاہ چ کھڑیا ہو کے استغفار کرے. قرآن پاک اللہ پاک فرماندے نے ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین. ربنا افرغ علینا صبرا. ساری قوم نو کی چاہیے اس قوم دے نبی پاک دے کے غلام نو ملک پاکستان دے باسی نو کی چاہیے رات تو اللہ دی عدالت دے اندر ہاتھ پھیلائے ربنا افرغ علینا. آکے اللہ بڑیاں غلطیاں کیتیاں نے اللہ بڑے گناہ کیتے نے ربنا افرغ علینا. اے میرے خالق اے ساڈے رب سانو ساریاں نو معاف فرما. اپنے واسطے بھی معافی دی دعا منگے اپنی ساری قوم واسطے معافی دی دعا منگے اپنے سارے گھر والے واسطے بخشش دی دعا منگے. اللہ اپنے سارے علاقے واسطے اللہ کو گناہاں دی معافی دی دعا کرے ربنا افرغ علینا. اللہ ساڈے سارے دے گناہاں نو معاف فرما. اے دعا کرنی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت آپ علیہ الصلوۃ والسلام دا طریقہ آپ دی سنت ہے کہ جدوں جنگ دا آغاز ہو جائے یا پہلا تے دعا کرو اللہ جنگ لگے ہی نہ تے جدوں جنگ دا آغاز ہو جائے تے پھر اللہ نال مسلسل رابطے اندر رہنا ہے. تے کنیا دعا کیتی موبائل تے وینے خبراں اور سچیاں نے جھوٹیاں نے پتہ کوئی نہیں سانو لیکن اسی کدرے کوئی دعا کیتی ہوئے کدرے دو نفل پڑھ کے دعا کیتی ہوئے اللہ ساڑے ملک دی سرحداں دی حفاظت فرما ساڑے ملک دے جواناں دی حفاظت فرما ساڑے ملک دے بزرگاں دی حفاظت فرما. اسی دعا ہی نہیں کیتی یعنی ابھی ساڑے کل غوری مزائل ہے ساڑے کل فلاں مزائل ہے ساڑے کل فلانیاں چیزاں نے فلاں تیارے نے. حضرات جب تک اللہ دی مدد نہ شامل حال ہوئے اونی دیر کوئی مزائل کم نہیں آندا اونی دیر کوئی جہاز کم نہیں آندا
اونی دیر کوئی بھی انسان دا جیڑی سوچیا ہویا منصوبہ ہے وہ کامیاب نہیں ہوندا۔ ربنا افرغ علینا صبرا، اللہ سانو معافی فرما تے سانو ثابت قدمی بھی عطا فرما۔ ربنا افرغ علینا صبرا، سانو صبر بھی عطا فرما۔ حضرات ملک پاکستان دے نوجوان شہید ہوئے، بچے شہید ہوئے، رات دی تاریکی دے اندر حملہ ہویا اور حملے دے اندر 2-3 خاندان مکمل باولپور دے اندر شہید ہو گئے۔ حضرات نہ کوئی بچہ بچیا، نہ کوئی بزرگ بچیا، نہ کوئی جوان بچیا، نہ کوئی عورت بچی، نہ کوئی مرد بچیا۔ تو حضرات جنگاں جڑیاں ہوندیاں نے کر برباد کر دیندیاں نے، جنگاں جڑیاں ہوندیاں نے انسان دے کاروبار تباہ کر دیندیاں نے، جنگاں جڑیاں ہوندیاں نے امن تے سکون برباد کر دیندیاں نے۔ ویکھو نا سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے سیدنا اسماعیل علیہ السلام نو پہاڑاں دے درمیان دے اندر جڑا وے بیت اللہ دے قریب اپنے بیٹے اسماعیل تے اپنی بیوی ہاجرہ نو چھڑ کے جا رہے نے تے دعا کی کرن دے نے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ۔ اے اللہ اس علاقے نو شہر بھی بنا تے شہر کیویں دا بنا؟ امن والا شہر بنا۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے یہ دعا کی تھی ہے، اللہ کو امن منگیا ہے۔ حضرات امن دی دعا جڑی ہے وہ کرنی ہے کہ اللہ امن رکھ، اللہ ہر طرح دا سکون رکھ۔ حضرات سکون نہ ہوئے، امن نہ ہوئے گھر دے اندر، بندے دیاں جنیاں مرضی فیکٹریاں ہون، کس کم بندے کو جنہ مرضی مال ہوئے، کس کم بندے کو کھان واسطے جنیاں مرضی نعمتاں ہون، کس کم جدو امن ہی نہ ہوئے۔ تو حضرات امن اپنی آل اولاد واسطے کثرت نال دعا دے اندر منگیا کرو، اللہ ساڈی آل اولاد نو، ساڈے ملک نو، ساڈے علاقے نو امن دا گہوارہ بنا کے رکھ۔ حضرات ویکھو ایک بی بی ہے نا، وہ بی بی کو جیڑی ملکہ سبا ہے، ملکہ سبا دا ذکر قرآن پاک دے اندر حضرت سلیمان علیہ السلام دے سفر دے نال ہویا کہ حضرت سلیمان علیہ السلام جا رہے سن اور سیدنا سلیمان علیہ السلام نے اپنے نال ہر طرح دی فوج رکھی ہے، ہر طرح دے جڑا ہے مخلوق دے وچوں فرد رکھے نے تے رستے اندر حاضری لائی تے حاضری لا کے تے پوچھیا تے کہن لگے وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ، منو کی ہو گیا ہے، منو ہدہد نظر نہیں آ رہا، منو کی ہو گیا ہے، ہدہد کیوں غیر حاضر ہے؟ ہدہد آیا تھوڑی دیر تو بعد تے ہدہد کہن لگا میں جا رہا سا تواڈے تخت تے بیٹھ کے میں تھلے بھی نہ سا پیا، میں ویکھیا کہ ایک عورت قوم نے انہاں نو اپنا حکمران بنایا ہے۔ فرمایا ہدہد کی کہن لگا وجدتها وقومها يسجدون للشمس من دون فرمایا اس قوم دا پہلا گناہ کیے، اس قوم نے اپنا حکمران بنایا ہے عورت تو۔ فرمایا عورت جڑی ہے ہدہد کہندا ہے حکمرانی اللہ نے مرداں واسطے رکھی ہے، عورتاں واسطے نہیں رکھی۔ فرمایا سب تو پہلا انہاں دا گناہ ہے وے انہاں نے کیتا کیے عورت نو حکمران بنایا ہے، جویں اسی پنجاب دا حکمران عورت نو بنایا ہے، اسی طرح
اس قوم سبا نے اپنا حکمران عورت تو بنایا ہے تے نال کیے فرمایا ہد کی کہن لگائے وقومہا او عورتوں دی قوم جڑی ہے یسجدون للشمس من دون اللہ او عورت تے او دی قوم اللہ نو چھڑ کے سورج نو سجدہ کر دی سے پئی تے میرے کو برداشت نہیں ہویا تے حضرت سلیمان نے کیا مختصر بات حضرت سلیمان نے کیا میرا خط لے جا جہاں کے اذهب بکتابی ھذا اذهب بکتابی ھذا فالق الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون اے لے جا میرا خط تے جا کے اس قوم سبا دی اس حکمران عورت نو دئی اللہ ہد نے خط چکے آئے لے آ کے لیٹی ہوئی اپنے بیڈ روم دے اندر تے آ کے دی چھاتی تے روشن دان دے رستے آیا ہے ہد اے دی چھاتی تے رکھ کے اتے بہ گیا ہے تے اینے جدو خط پڑھیا تے کی آندی ہے اے میری قوم دے لوگوں میرے مشیروں آؤ تے صحیح نام جمع تے ہو تے آندی قالت یا ایوہ الملو افتونی فی امری ما کنت قاطعتا امرا حتی تشہدون اے خط ہے نا اس خط دے متعلق میں کوئی نہ کوئی جڑا وے جواب دو رائے دو کرنا کی چاہیے ہے اللہ انہیں رائے پوچھی ہے سارے نو تے سارے نے کیا اسی بڑی قوم سخت قوم لڑاکی قوم اسی جویں حکم کریں گی تو اسی اسی طرح کرنو تیار تے اگو انہیں کی کیا ہے انہیں کیا ہے قالت ان الملوک اذا دخلوا قرية افسدوها وجعلوا عزت اهلها اذلة فكذلك يفعلون انہیں کیا میں ایک چیز سوچی ہے ایک ترکیب میں سوچی ہے کی سوچی ہے اپنی بادشاہ نو کہنے لگے کی سوچی ہے انہیں کیا اے گل سنو جدوں بھی کوئی بادشاہ جدوں بھی کوئی لڑائی ہوندی ہے کسے بادشاہ نال کسے ملک نال تے او کردا کی ہے اذا دخلوا قرية افسدوها او انہاں بستیاں نو تباہ کر دیندا ہے جنگ دے اندر بستیاں تباہ کر دیندا ہے وجعلوا عزت اہلیہا اتھوں دے باعزت جڑے لوگ ہوندے نے انہاں نو ذلیل و رسوا کر دیندا ہے اور فرمایا کی کہن لگی کہ ہلاکتاں بڑیاں ہوندیاں نے حضرات جنگ دی خواہش نہیں کرنی اللہ دے نبی نے فرمایا ہے جنگ مسلط ہو جائے ثابت قدم رہنا ہے اللہ کو دعا کرنی ہے اللہ کو اپنے غلاماں دی معافی بھی منگنی ہے اللہ کو مدد بھی منگنی ہے صبر دی دعا بھی کرنی ہے ویندے نہیں فلسطین اندر کی ہویا ہے پورا غزہ علاقہ جڑا وے نستو نبود ہو گیا تباہ ہو گیا اسی جڑا وے طاقتور سا سانو چاہیے سی انہاں دی مدد کرنا سانو چاہیے سی ہر لحاظ نال اوتھے کھڑیا ہو کے انہاں دی مدد کرتے ساڈے حکمران آج اسرائیل نو جرأت نہ ہوندی کہ انڈیا دے نال ساڈے ملک دے اندر حملہ کردا اگر ساڈے حکمران فیصلہ کر دے اسی اسرائیل نو جڑا وے اوتھے شکست دینی ہے اج اسرائیل تے او دے حمیتی تے عالمی کفر مل کے انڈیا دے ذریعے ساڈے ملک پاکستان تے حملہ نہ کردا حضرات کل 29 حملے ڈرون ہوئے نے پرسوں جڑا وے 8 جگہ تے حملے ہوئے نے کنے مزائل وجے نے مساجد 4 شہید کر دتیاں گئیاں حضرات تے اسی کیڑے کام چ مصروف ہاں اسی کاروبار چ لگے ہاں اسی کیڑے کام چ لگے ہاں
जंगा अंदर कल वेख लो पाकिस्तान दी स्टॉक मार्केट डिग पई है, परसों डिग पई है, वजह की है? ਜਦੋਂ ਜੰਗਾਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣ ਕਾਰੋਬਾਰ ਮੁੱਕ ਜਾਂਦੇ ਨੇ, ਜੰਗਾਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣ ਸ਼ਹਿਰ ਤਬਾਹ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਜੰਗਾਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣ ਮੇਰੇ ਵੀਰੋ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ ਬੱਚਿਆਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਉਠਾਣੀਆਂ ਪੈ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਘਰਾਂ ਦੇ ਘਰ ਤਬਾਹ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਾਤ रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत नूं असीं पढ़िया है, असीं कलमा पढ़ने आ, पता है मर गए शहीद आ, पता है इस मुल्क दी हिफाजत वास्ते दुनिया ते टुर गए, दुनिया तो टुर गए, शहादत दा रुतबा पावांगे। लेकिन जेड़ा शहीद हुंदा है, जेड़ा मुजाहिद हुंदा है, जेड़ा मुजाहिदां दी मदद करदा है, ओदी हालत की हुंदी है? ओ कहंदा रब्बना अफरिग अलैना सबरा, ए अल्लाह सानू सारी कौम नु माफ कर दे, सानू इस मौके ते सबर जैसी अजीम नेमत अता कर। रब्बना अफरिग अलैना सब्र व सब्बित अक़दामना, अल्लाह साडे भी कदम जेड़ा वे साबित रख, साडे फौजी जवानां दे भी कदम साबित कदम रख। अल्लाह जेड़े रेंजर वाले ने, अल्लाह जेड़े सरहदां ते खड़े ने, अल्लाह उन्हां दी भी हिफाजत फरमा, अल्लाह उन्हां नूं भी साबित कदम रख। वंसुरना अलल कौमिल काफिरीन, ए अल्लाह साडी मदद फरमा, यानी अल्लाह असी जेड़े घरां अंदर आ साडी भी मदद फरमा। मदद दा मतलब की है? अल्लाह साडी भी हिफाजत फरमा, अल्लाह कारोबार साडियां दी मदद फरमा, यानी कारोबारां दी हिफाजत फरमा, अल्लाह साडे फौजी जवानां दी मदद फरमा, यानी अल्लाह उन्हां दा हर निशाना जेड़ा है अल्लाह टकाने ते लगे ते उन्हां दियां जानां दी हिफाजत फरमा। फरमाया वसब्बित अक़दामना वंसुरना वंसुरना अलल कौमिल काफिरीन। अल्लाह काफिर कौम दे मुकाबले च साडी मदद फरमा। किसे कीती है दुआ? साडे घर अंदर फिल्मां उंज चल रही ने, साडियां औरतां उंज ड्रामे वेंदियां ने पईयां। असी उसे ही तरह जिवें जंग लगन तो पहला जिंदगी गुजारन दे सा अल्लाह दी नाफरमानी दे अंदर, असी उसे तरह नाफरमान बन के जिंदगी गुजारन दे आ। हजरात आजमाइश दा वक्त है, सबर करन दा वक्त है, साबित कदम रहन दा वक्त है, अल्लाह दी बारगाह अंदर सजदे अंदर माफी मंगन दा वक्त है, दुआवां करन दा वक्त है। मेरी कौम नो जंग ते जेड़ा वे जंग दे अंदर मेरी कौम दे नौजवानां नू टिकटाक बनाने दा ते शौक है। मेरी कौम दे नौजवान जंग दे मौके ते मजाक ते उड़ा रहे ने। मेरी कौम दे नौजवान बच्चे बुजुर्ग और मामा बहना बेटियां ओ वखरे वखरे जड़ियां चीज़ां ने बड़का ते मारन डे ने, लेकिन अपने रब नाल लैन सिद्धी नहीं करन डे, रब नाल लैन सिद्धी नहीं करन डे। रब नाल लैन सिद्धी होए ना ते वेखो रब दी जदों मदद आए ते किवें आंदी है। अल्लाह अल्लाह बदर अंदर अल्लाह ने फरिश्ते भेजे, अल्लाह अल्लाह बदर दे अंदर फरिश्ते आए। और मेरे वीरों मेरे बुजुर्गों मेरे दोस्तों अजीज भाइयों वेखो ते सही, आया एक सुपर ताकत वक्त दी सुपर ताकत मिल के आया है ते सब तो ताकतवर फौज इन्हें नाल रखी है हाथियां दी ते आया किधर है? अल्लाह दे घर बैतुल्लाह नू शहीद करने वास्ते आया है। आ रहा है ते सब तो पहले ने अपनी फौज भेजी है अबरा ने, अंदर जाओ जाके जेड़ा बैतुल्लाह दा मतवल्ली है ओदियां सारियां चीज़ां ओदे सारे जानवर ओदी हर चीज उठा के ले आओ। अगे ने इन्ना जाके
نبی پاک دے دادا جان دے اونٹ بکریاں ہر چیز قید کیتی ہے کٹھی کیتی ہے ہانگ کے لین دائیں تے نبی پاک کریم سلام دے دادا جان اللہ لائے آ کے کہن لگے میرے اونٹ میرے حوالے کر میرا ڈنگر مال میرے حوالے کر ابرا کہن لگائے وہ تانوں دنیا تے عزت ملی ہے بیت اللہ دی وجہ تو میں بیت اللہ نو ختم کرنا آیا وہاں تاکہ سارے دے سارے جڑی چیز میں بناواں دی عبادت کرن دنیا والے تے تو او دے دفاع واسطے تے فوج نہیں لے آندی تو اپنا مال لین واسطے آگے آئے تے نبی پاک دے دادا جان کہندے نے اے برا اے مال میرا ہے تو میرا مال منوں دے او کر رب دائیں رب جانے تے تو جانے میرا مال میرے حوالے کر اللہ انہیں مال حوالے کی تو اندر ہر چیز صاف ہے انہیں جدوں اپنی فوجاں نو ٹورے آئے ہاتھی جڑا بڑا طاقتور جانور ہے بیٹھیاں نے سارے فوجی بیٹھے نے نہ ہاتھیاں دے اللہ انہیں اپنی فوج نو ٹورے ہیں بیت اللہ دوں شہید کرنے واسطے معاذ اللہ تے مینا تے عرفات دے درمیان ایک وادی محصر ہے اتھے پہنچی آئے آج بھی وہ جگہ موجود ہے اللہ جنہوں پہنچے آئے اتھے کو اللہ فرمایا لم ترکی ففعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیم بحجارۃ من سجیل فجعلہم کعصف معقول اللہ فرمایا بابیلو جاؤ تو ہڈی اج ڈیوٹی ہے اج مکے والے آنے کہہ دیتا ہے رب جانے تے تسی جانو اے بابیلو تسی جاؤ جا کے میرے کر بیت اللہ دی حفاظت کرنی ہے بابیلا نو اللہ نے حکم کیتا تسی اپنے پنجیاں وچ جڑا وے نکیاں نکیاں ٹھیکریاں اٹھا لو جاؤ حفاظت کرو اے آئیاں نے بابیلا انہاں نے نکے نکے جڑے نے ٹکڑے نکے نکے جڑا وے روڑے انہاں نے اپنے پنجیاں دے وچ پائے نے ٹھیکریاں پائیاں نے آسمان تو ترمیم بحجارۃ من سجیل آسمان تو سٹ رہے نے بمب نکیاں نکیاں پنجاں دے وچوں اپنے پیراں دے وچوں سٹ رہیاں نے فجعلہم کعصف معقول اللہ نے انج بنا دیتا جی میں بسیدہ گوشت جتھے جتھے لگیاں ایک کنکریاں گوشت لتھدا گیا اللہ نے اس انداز نال بیت اللہ دی حفاظت فرمائی تے میرے ویروں میرے بزرگوں میرے دوستوں میرے ملک دے باسیوں اور میری پاکستانی فوج میں جننے بھی پاکستان دے محافظ ادارے نے انہاں واسطے دعاواں کرنے والے 25 کروڑ عوام میں سارے دی خدمت اندر ایک گزارش کراں گا اسی سب تو پہلا اللہ کو اپنے گناہاں دی معافی منگنی ہے منگا گا انشاءاللہ اسی اللہ کو معافی منگنی ہے راتاں نو اٹھ کے دعا کرنی ہے لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته على الذین من قبلنا ربنا
عنا اللہ سانو معاف کر دے واعف عنا واغفر لنا اللہ درگزر فرما تے سانو معاف کر دے ورحمنا اللہ اس پوری قوم تے رحم فرما وانصرنا علی القوم الکافرین اللہ کافر قوم دے مقابلے چ ساڈی مدد فرما اللہ دی جدوں مدد ہوئے گی تے پھر کی ہوئے گا فرشتے آ جان گے مدد واسطے اللہ توجہ رکھنی ہے ہر پاسے کوئی غیر ملکی کوئی جاسوس تے نہیں میرے علاقے اندر صرف فوج دا کم نہیں حفاظت کرنا صرف پاکستان دے اداریاں دا کم نہیں اس وقت نظر رکھنا تہاڈا بھی کم ہے نظر رکھنا ہر پاسے ہر چیز تے نظر رکھنی ہے نال دعاواں کرنیاں نے چلدیاں دعاواں کرنیاں نے کاروبار کردیاں دعاواں کرنیاں نے راتاں نوں اٹھ کے نہیں ساری رات اٹھ سکدے میرے ویرو میں ہاتھ جوڑ کے تواڈے اگے گزارش کرنا وا رات اٹھ کے اپنے ملک واسطے دعا کرو اپنے ملک دیاں خیراں منگو اپنے ملک دی فوج دیاں خیراں منگو اپنے ملک دیاں سرحداں دیاں خیراں منگو اللہ کے دعا ایک باری ساری قوم سجدے پہ کے کر دوے میں کہنا وا ملک پاکستان دی فوج نو ہاتھ لان دی بھی ضرورت نہیں میرے ویرو ساری قوم اگر ایک باری مل کے اللہ دی بارگاہ چ دعا کر دے گی اللہ غیبی مدد فرما کے دشمن نو نستو نبود فرما دے گا اللہ غیبی مدد نال جویں اللہ نے ابابیلاں بھیجیاں سن حضور دی مدد واسطے اللہ نے فرشتے بھیجے سن اللہ اسی طرح جیڑا ہے مدد فرمائے گا میرے ویرو جتھے جتھے افواج پاکستان دے نوجوان نے اوتھے کھانے دا انتظام کرو انہاں دے واسطے جیڑیاں چیزاں دی ضرورت ہے او دا انتظام کرو میرے ویرو میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں اللہ کو خصوصی مدد دی دعا کرو جنگ فوج نہیں لڑ دی جنگ قوم لڑ دی ہے قوم جدوں فوج نال کھڑی ہوئے حوصلے بلند ہوندے لے میرے ملک پاکستان تے 1965 اندر جدوں حملہ کیتا سردار بیگم چونک تک بھارت دی فوج آئی اور جنگ موڑ گل بہار تک فوج آئی حضرات چمنڈے تک فوج آئی اس قوم دے نوجواناں نے سیالکوٹ دے نوجواناں نے پاک فوج دے نوجواناں نے جدوں ویکھیا میرے ملک تے حملہ طاقتور ہویا ہے زبردست ہویا ہے تے میری قوم دے نوجواناں نے اپنے جسماں نال بمب بن کے درختاں دے اوتے جڑا وے چڑھ گئے جدوں ٹینکاں دی فوج آئی اتوں چھلانگاں لگا کے حملے کیتے اپنے جسماں نال بمب بن کے شہادتاں دتیاں لیکن ساری دنیا دے کفر نو دسیا ملک پاکستان دی فوج جڑی ہے صرف اوہی اس ملک دا دفاع نہیں کر سکتی بلکہ ملک پاکستان دا ایک ایک بزرگ ایک ایک نوجوان ایک ایک بچہ ایک ایک ماں بہن بیٹی جدوں ملک پاکستان دے تحفظ دی واری آئے گی اسی ایک ایک ملک دا فرد فوج پاکستان دا سپاہی بن کے ملک پاکستان دا تحفظ کران گے ملک پاکستان دا دفاع کران گے میں کہنا چاہنا وا آخر دے اتے حضرات پوری دنیا دا کفر اور اسرائیلی وزیر اعظم نے کیا میرا سب تو وڈا ٹارگٹ جڑا وے اس فلسطین تو بعد غزہ تو بعد پاکستان ہے پاکستان نو اگر اسی فتح کر لیا ساری اسلامی دنیا نو فتح کر لواں گے عرب اسی فتح کر لواں گے مصر اسی فتح کر لواں گے ساری دنیا نو اسی فتح کر لواں گے لیکن میرے ویرو ساڈا جذبہ ہونا چاہیے ہے میرے ملک دے نوجوانوں میرے بزرگوں میرے نوجوانوں میرے بچوں میری ماں میری بہنوں ساڈا جذبہ ہونا چاہیے ہے اگر آج دشمن نے میلی اکھ نال میرے ملک وال نظر اٹھائی ہے حملہ کیتا ہے اسی تب تک جڑا وے اسی
ਅਸੀਂ ਨਾ ਅੱਲਾ ਦਾ ਦਰ ਛੱਡਾਂਗੇ, ਨਾ ਦੁਆਵਾਂ ਛੱਡਾਂਗੇ, ਨਾ ਅਫਵਾਜ ਪਾਕਿਸਤਾਨ ਔਰ ਮੁਜਾਹਿਦੀਨ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਅਸੀਂ ਉਨੀ ਦੇਰ ਜਿਹੜਾ ਵੇ ਮਦਦ ਨਹੀਂ ਛੱਡਾਂਗੇ ਜਬ ਤੱਕ ਅਸੀਂ ਕੁਫਰ ਦੇ ਟੁਕੜੇ ਟੁਕੜੇ ਨਹੀਂ ਕਰ ਦਵਾਂਗੇ इंशाअल्लाह। हजरात आओ अपनी कौम नू जज्बे वाल ले आओ और दुआ करो जेड़े शहीद होए ने 6 ते 7 दी रात नू मज़ाइल हमलियां दे अंदर अल्लाह उन्हां दे लोहेकीन नू सब्र जमील अता फरमाए, अल्लाह उन्हां शुहदा दी शहादतां कबूल फरमाए। मुल्क पाकिस्तान दे अफवाज जिथे जिथे खड़े ने अल्लाह उन्हां नू साबित कदम अता फरमाए, अल्लाह उन्हां दी मदद फरमाए। सब कह दो आमीन। अल्लाह उन्हां दी मदद फरमा जो दुआ दी कबूलियत दा टाइम है। अल्लाह मेरे मुल्क दी एयर फोर्स दी हिफाजत फरमा, अल्लाह मेरे मुल्क दी रेंजर दी हिफाजत फरमा, मेरे मुल्क दी नेवी दी हिफाजत फरमा, अल्लाह मेरे मुल्क दे अल्लाह जमीनी फौज जेड़ी है अल्लाह ओदी हिफाजत भी फरमा, अल्लाह इन्हां सारियां दी मदद भी फरमा। अल्लाह इन्हां दा जिथे भी दुश्मन वाल जेड़ा निशाना जाए अल्लाह उस निशाने अंदर बरकत फरमा के अल्लाह दुश्मन दे कदम उखेड़ दे। अल्लाह मेरे मुल्क दे सारे निजाम नू अल्लाह बेहतरीन फरमा। अल्लाह मेरे मुल्क दे वल अल्लाह जिवें सारी इस्लामी मुल्कां तो ताकतवर है फौज दे लिहाज नाल असले दे लिहाज नाल अल्लाह दी मईशत नू भी सारी दुनिया तो ताकतवर फरमा। अल्लाह मेरे मुल्क दे ते जिन्ने नौजवान ने असी जिन्ने मुल्क पाकिस्तान दे जिन्ने भी अल्लाह बासी ने एक एक फर्द दी हिफाजत फरमा, मेरे मुल्क दे एक एक जर्रे दी हिफाजत फरमा। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।